قیامت آونی ہے اور قیامت دے اتے ایمان گھننا ہونا بھی ضروری ہے۔ جڑا بندہ قیامت دے اتے ایمان نہیں گھنندا او دا ایمان کوئی نہیں ہے۔ اس لیے جس ویلے بندہ مومن بڑھدا ہے، مسلمان تھیندا ہے، ایمان دی دولت نال مالا مال تھیندا ہے، پہلے پہلے اُردو آکھڑا بندہ ہے آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر والقدر خیرہ وشرہ من اللہ تعالی والبعث بعد الموت۔ بندے کو ضروری ہے کہ اللہ دے اتے ایمان گھناوے۔ آمنت باللہ، اللہ دے اتے ایمان آونا ضروری، وملائکتہ، اللہ دے فرشتے تے ایمان ضروری، وکتبہ، اللہ دی کتابیں تے ایمان ضروری، ورسلہ، اللہ دے نبی یا رسول تے ایمان ضروری، والیوم الآخر، قیامت والے جہاڑے تے ایمان ضروری، والقدر خیرہ وشرہ، او دنیا والو تقدیر دے معاملے دے اتے خیر ہوئے شر ہوئے دے اتے ایمان بھی ضروری ہے۔ تے جیڑا بندہ قیامت دا انکار کریں دے آدھے قیامت نہیں آونی، یاد رکھا ہے او بندہ ایماندار کوئی نہیں، کیونکہ قیامت دے اتے ایمان دا آونا ضروری ہے۔ پہلی قرآن مقدس دی آیت اے میرے سامنے اللہ دا قرآن ہے۔